میری ماں حلیمہ اسیاں تیری ادائیاں تے نکیاں ہوندیاں میں دیکھی سی تیری شکل پیاری بڑھیاں ہویا آ کر دیکھی ان میں دوجی واری اور ماں میری شمع میری تین دودھ پیندی تے میں سی تینوں چاندی نال محبت تینوں چاندی تے سارا دن لکھڑاندی جے تو ہسے کھیڑے رسے میں تینوں للچاندی تو گود میری وچ کھیڑدا رہندوں میں سو سو لاڈ لکھاندی اور جے تو ہسے کھیڑے رسے میں تینوں للچاندی تو گود میری وچ کھیڑدا رہندوں میں سو سو لاڈ لکھاندی تے ہن تو بن گئے پیر چکاں دا تے مل گئی شان اچیرا اصحابہ تیرے خبر لے آگا قربہ قبیلہ میرا اج میری میرا اج رچنے دارا ترنے کارن تے میں دیا گائے مینوں چھڑ دے کہندی ہن پردیسی ترس دیا جائے تینوں اور میری میرا کہتن ہو کے آئی تیرے وچ دوارے اے گل سن کے چھم چھم رونے پاک رسول سوارے پھر موٹیاں اٹھوں کمبل لا کے جو میں آپ کو سمجھانا چاہتا ہوں نا پھر موٹیاں اٹھوں کمبل لا کے پاک رسول الہی ایک بچھایا شیما کارن ادبانال بٹھائی تے نفرت کی اصحابہ میں اے غیر مذہب دی مائی کمبل پاک مزمن حضرت کیوں اس تے ہیچ بچھائی تے نبی کیا نہ نفرت کریو اے رب دے دور لیا دی اے گے میری بہن رضائی تے مینوں رہی کھڑان دی پھر حکم دیتا اصحابہ تائیں پاک رسول سہارے ادب و احتراموں شیما دی پالو چھڑ دیو قیدی سارے تے جلدی چھڑ دیو قیدیاں دائی جدو حضرت نے فرمایا بین شیما سن قیدیاں دائی کلمہ بول سنایا اور مومن ہو کے قیدی سارے مومن ہو کے قیدی سارے گئے درم بھائی ایک مہینہ نبی سونے نے کل رکھیا نبی الہی بعد مہینوں بہن نبی دی کیتی گھروں تیاری ادب و شوق و شہر مدینہ لے کے بہن تیاری اور ادبانال توجہ کرنا میرے نبی کا حالات دیکھے ادبانال نبی نے چوریا تے کافی مال لدایا اونٹ لدا کے نال سی بھیجیا راوی ذکر لیا آیا اور ظالموں تمہیں معلوم نہیں ہے کہ کس خاندان کی